واہ صفتان بدر منیر دیا، واہ صفتان بدر منیر دیا۔ او یا اہل حدیثہ تو سن سجنا، او جے گلنا سننی مدنی پیر دیا۔ نہیں بولے پیر، جنہوں پیر نال پیارے بولے سبحان اللہ۔ واہ صفتان بدر منیر دیا، واہ صفتان بدر منیر دیا۔ او جے دی عمر دی قسم خدا کھاوے، او دیاں انگلیاں چننوں چیر دیا۔ واہ صفتان بدر منیر دیا، واہ صفتان بدر منیر دیا۔ او سردار سبھی سرداراں دا